اسی سارے اس گل نو مندے ہاں کہ اس دنیا دے اندر جو کچھ بھی اسی عمل کر رہے ہیں اچھا ہوئے یا برا، جو بھی عمل کر رہے ہیں ساڈا ایک ایک عمل اللہ دی بارگاہ دے اندر محفوظ ہو رہے ہیں۔ اللہ تعالیٰ نے ہر انسان دے نال دو فرشتے مقرر کیتے ہوئے نے، ایک سجے موڈے ہوتے دوجا کھبے موڈے ہوتے۔ انہاں دا نام کیا ہے؟ کرامن کاتبین، لکھن والے نے تے بڑے معزز نے، بڑے معتبر نے، کوئی انہاں دی لکھائی دے اتے اعتراض نہیں کر سکدا کہ بھائی انہاں نے اے نیکیاں میں کیتیاں ہن تے فرشتیاں نو لکھنا یاد نہیں رہیاں، یا کوئی بندہ اے بھی شکوہ نہیں کر سکدا کہ اے برا عمل میں کیتا کوئی نہیں تے میرے کھاتے اندر انہوں خواہ مخواہ پا دیتا گیا ہے۔ اے وجہ اعتراض کوئی بندہ قیامت والے دہاڑے نہیں کر سکے گا، کیونکہ اللہ تعالیٰ نے اپنے اس نظام کائنات دے اندر انہاں فرشتیاں تو علاوہ ہر انسان دی انج سمجھو جے میں ریکارڈنگ ہوندی ہے، جے میں کیمرہ ہر عمل نو محفوظ کر رہے ہوندہ ہے، اس طریقے دے نال اللہ کریم نے ہر انسان دے عمل نو محفوظ کر لیا۔ اور اللہ تعالیٰ نے ارشاد فرمایا جدوں قیامت والا دن آئے گا گناہگار انسان او گناہ جڑے اس لوک چھپ کے کیتے ہونگے، جڑے دنیا داراں تو پوشیدہ ہو کے کمرے دے اندر ستاں پردیاں دے اندر او بھی جدو سامنے آ جاسن تے وہ بندہ آکھے گا ما لہذا الکتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها، وہ آکھے گا اے نامہ اعمال ایک ایسی عجیب کتاب ہے کہ میں تے سمجھدا ہاس کہ میرے گناہاں کسے ویکھ نہیں لیا، کوئی محفوظ نہیں کر سکدا، لیکن اے کتاب ایک ایسی کتاب ہے جس نے میرے ہر ظاہر عمل نو بھی ریکارڈ کر لیا ہے، میرے باطن دے عمل نو بھی ریکارڈ کر لیا ہے۔ باویں کوئی نیکی یا گناہ میں مجمع دے اندر علل اعلان کیتا ہے وہ بھی سامنے آ گیا، اگر میں لوک چھپ کے کیتا ہے وہ بھی سامنے آ گیا۔ اس تو پتہ چلے آپ کہ ایک مسلمان بندہ او دا عقیدہ اور اس دا ایمان یہ ہوندہ ہے کہ میرے ہر عمل نو کوئی انسان ویکھے یا نہ ویکھے وہ سونا رب رحمان ویدہ پہ آئے۔ انج نہیں اچھا کو سبحان اللہ، کوئی انسان اس عمل نو ویکھے یا نہ ویکھے اللہ تعالیٰ اس عمل نو ویدہ پہ آئے، ہر عمل نو، اور ہر انسان دا عمل قیامت والے دنوں دے سامنے آ جائے گا۔ اگر کسی نے ریاکاری دے واسطے کوئی عمل کیتا ہے، لوگاں نو وکھان واسطے، لوگاں کرو بلے بلے کروان واسطے، تعریفہ خوش آمدہ کروان واسطے، او عمل بھی سامنے آ جائے گا۔ اور اگر کسی نے اللہ تعالیٰ نو راضی کرنے واسطے خلوص نیت دے نال، سچے دل دے نال چھوٹے تو چھوٹا کوئی عمل کیتا ہے وہ بھی سامنے آ جائے گا اور اس دا اجر مل جائے گا۔ 30ویں سپارے دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ، فرمایا دنیا والے ہو ایک ذرہ کتنا سارا ہوندہ ہے، چھوٹا جہا ایک ذرہ ہوندہ ہے، دانے نہ بھی چھوٹا ہوندہ ہے، ایک بے نشان جی چیز ہوندی ہے۔ فرمایا اگر کوئی بندہ ایک ذرے دے برابر کوئی نیکی کرے گا، اچھا عمل کرے گا، قیامت والے دن او دا بھی اجر حاصل کر لوے گا، او دا اجر پا لوے گا۔ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ، فرمایا اگر کوئی بندہ چھوٹا جہا کوئی عمل برائی دا کرے گا، بدکاری دا
والا کوئی عمل کرے گا، اگر اللہ تعالیٰ دی نافرمانی والا کوئی کم کرے گا انہوں بھی دیکھ لے گا۔ آج انسان سمجھتا ہے میں پوشیدہ ہو کے لک چھپ کے کوئی برائی دے کم کردا پیا وا، میں نے کوئی پتہ نہیں ویکھے یا نہ ویکھے۔ آج رات نو چوریاں کرنے والے، ڈکیتیاں کرنے والے، بدکاریاں تے برائیاں کرنے والے، آج ناپ تول اندر کمی کرنے والے، رشوت لین دین والے، آج ملاوٹاں کرنے والے، دو نمبریاں تے فراڈ کرنے والے، اے سمجھ دے پہلے بس دنیا دے اندر اسی جو کچھ کر لیا دنیا اندر اسی کامیاب ہو جاواں گے، لیکن لانا میرے بھائیو، میرے کریم رب دا اعلان ہے اے دنیا دا سارا مال و متا اتھے رہ جائے گا، اگر نال کچھ جائے گا تیرا نیک عمل جائے گا یا تیرا برا عمل جائے گا، جنہ نے تینوں تارنا ہے یا جنہ نے تینوں ڈبونا ہے۔ اس واسطے میں کیا کردا، جب وہ پوچھیں گے سرے معاشر بلا کے سامنے، جب وہ پوچھیں گے سرے محشر بلا کے سامنے، کیا جواب جرم دو گے تم خدا کے سامنے۔ آج تے دنیا دی عدالت اندر تھانے دے اندر کوئی مقدمہ چلا جائے، کسی جج دی عدالت اندر کوئی کیس چلا جائے، اوتے تے جھوٹ بھی بولیا جا سکتا ہے، لوگ جھوٹ بول لیندے نے، گواہ بھی خریدے جا سکتے نے، وکیل نو بھی پیسہ دے کے اس نو اپنے حق اندر کیتا جا سکتا ہے، حتیٰ کہ جج نو بھی خریدیا جا سکتا ہے۔ دنیا تے کے ہوندا پیا، اسی سارے اپنی اکھاں نال ویندے پیا، لیکن جڑی قیامت والے دن میرے رب دی عدالت لگے گی، اوتھے نہ تے جھوٹ بولیا جائے گا، نہ کسے نو دغا فریب دیتا جائے گا، نہ کسے دی حق تلفی ہوے گی، اوتھے ہر ایک نو پورا پورا بدلہ دیتا جائے گا۔ اگر کسے نے چھوٹا جا بھی نیک عمل کیتا ہے اوتی بھی جزا دیتی جائے گی، اگر چھوٹے تو چھوٹا برا عمل کسے دے نامہ اعمال اندر ہوئے گا اوتی بھی سزا دیتی جائے گی۔ دوستان گرامی قدر، اس دنیا دے اندر ہر بندہ شارٹ کٹ ڈھونڈدا ہے، تھوڑا کم کراتے او دا منو فائدہ زیادہ ہو جائے۔ آج اسی ویکھدے ہاں دکاندار مارکیٹ اندر بیٹھا ہوندا ہے، او دی خواہش ہوندی ہے میں ایسا مال لے کے آواں، کوئی ایسی پروڈکٹ لے کے آواں، ایہو جہی شے میں اپنی دکان تے لے کے آواں جدے تے خرچہ تھوڑا ہوے تے منافع زیادہ ہوے۔ گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ ہر دکاندار ہر تاجر چاہتا ہے محنت تھوڑی کرنی پوے، او دا فائدہ زیادہ ہوئے، اجر زیادہ ہوئے۔ میرے بھائیوں کسان سوچدا ہے ایہو جہا بی مینوں لب جاوے، ایہو جہی کھاد تے کوئی دوائی مینوں لب جاوے، میں تھوڑی محنت کراں تے میری فصل زیادہ ہو جائے، منافع زیادہ ہو جائے۔ طالب علم کلاس اندر پڑھنا والا او اے سوچدا ہے کوئی ایسے گیس پیپر مینوں لب جاون، کوئی ایسے نوٹس مینوں مل جاون کہ تھوڑا پڑھا تے نمبر زیادہ آ جاون۔ اسی طرح میرے بھائیو اللہ تے اللہ دے نبی نے ساڈے واسطے بڑیاں آسان جیاں عبادتاں رکھیاں نے۔ میرے آقا کریم دی زندگی مبارک دے وچوں، سرکار دی احادیث طیبہ دے وچوں آج میں او حدیثاں بیان کراں گا کہ جنہاں دے بارے اندر میرے آقا نے فرمایا اے عمل چھوٹا جیا ہوے گا لیکن میرا رب دا ثواب زیادہ عطا فرمائے گا۔ چھوٹے چھوٹے عمل جدے اندر محنت مشقت تھوڑی کرنی پوندی ہے لیکن ثواب دے خزانے زیادہ نے۔ بڑی توجہ دے نال بڑے احتیاط رہنا گلاں نو سننا ہے اور پھر انہاں تے عمل کرن دی کوشش کرنی ہے۔ آج اگر تین پتہ چل جائے فلاں کمیٹی پاواں گے او دے نال اتنا مالی فائدہ ہوے گا، فلاں جگہ تے جاواں گے اتنے پیسے مل جاون گے، تو ساتھ میں لائناں بنا کے کھلوتے ہونے آ۔ اے چند مہینے پہلے اسی ویکھیا گورنمنٹ دی طرفوں جدوں آٹے دے تھیلے تقسیم کیتے جا رہے ہیں، 10 کلو آٹا لین واسطے لوگ سارا
سارا سارا دن لائناں اندر لگ کے کھلوتے رہنے بے نظیر والے پیسے ملدے پے ہون حکومتی امداد ملدی پئی ہوے ساڈیاں ماواں بہناں جا کے سارا سارا دن دھوپ اندر تے سردی گرمی اندر تے بارش تے موسم اندر جا کے لائناں قطاراں بنا کے جھڑکیاں بھی سن دیاں نے اور جا کے انتظار کر دیاں نے چند ہزار روپے دے بدلے اندر مل دے نے دوستان گرامی قدر لیکن بندہ مومن دے واسطے مسلمان دے واسطے نہ روپیہ قیمتی ہے نہ دنیا دا مال و دولت قیمتی ہے بلکہ اب بندہ مومن دے واسطے سب تو زیادہ قیمتی چیز ثواب والی چیز ہے جدے نال اللہ راضی ہو جاوے جدے نال اللہ دا محبوب راضی ہو جائے ہن توجہ نہ سننا میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے کی فرمایا حضور نے اپنے صحابہ نو فرمایا اے میرے صحابہ جڑا مسلمان بندہ وضو کر کے آوے مسجد اندر آوے 2 رکعتاں نماز نفل دیاں پڑھے اللہ تعالیٰ دی رضا دے واسطے جنہاں نو تحیت الوضو آکھیا ویندا ہے اور شکرانے دے نفل ہوندے نے کہ یا اللہ تیرا شکر ہے تو میں پاک کیتا ہے میں تیری عبادت دے قابل ہو گیا وا دوستان گرامی قدر ہن سننا میرے آقا کریم دا جواب کی ہے رحمت عالم نے فرمایا کہ جڑا بندہ وضو کرن تو بعد 2 رکعتاں پڑھے گا اللہ نو راضی کرنے واسطے جدوں قیامت والا دن آوے گا میرا کریم اللہ اس نو بغیر حساب تو جنت عطا فرما دے گا اور اے کوئی اوکھا کام تے ایڈا نہیں نا اسی جے پیشی دی نماز پڑھنے واسطے آوی ہے کتنی رکعتاں ہونیاں نے زور دی نماز وچ جی 12 رکعتاں اور عشاء دی نماز اندر 17 رکعتاں ہونیاں نے ڈھیر ساریاں نے نا انہاں نال اگر 2 رکعتاں اور پڑھنیاں پیویں کوئی ایڈا زیادہ ٹائم تے نہیں لگ وینا کوئی بندہ اگر مٹھی مٹھی نماز بھی پڑھدا ہوے نا بالکل سلو سپیڈ اندر تے تاں وی میرا خیال ہے 2 رکعتاں زیادہ تو زیادہ 5 منٹاں وچ پڑھی ویسے انج ہے نا لیکن اسی کیا کر دیں نماز دا ٹائم ہوئے نا 2:30 بجے تے اسی 2:30 بجے گھروں نکل دیں حالانکہ گھر ویلے بیٹھے ہونا چلو ایک بندہ کسی کم دے اندر ہے کسی سفر دے اندر ہے او تے عذر ہو گیا مجبوری ہوگی لیکن جڑا ویلا گھر بیٹھو آنا او ویکھے سی چلو یار ذرا ٹھہر کے وینے ہیں حالانکہ میرے آقا کریم سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم حضور نے ارشاد فرمایا کائنات اتے روئے زمین اتے اللہ تعالیٰ نو سب تو زیادہ جڑی جگہ پسند ہے او اللہ دے گھر مساجد نے مسجدہ دے اندر پھر آئیے دوستانے گرامی قدر اے اس دا اجر ہے جڑا بندہ نفل پڑھدا ہے وضو کرن تو بعد 2 رکعت نفل پڑھدا ہے او دا کوئی خاص طریقہ نہیں ہے کوئی او دے اندر لمبی چوڑی گل نہیں ہے عام انداز دے نال عام طریقے دے نال اللہ دی بارگاہ دے اندر آ کے کھڑا ہو جاوے 2 رکعت نماز نفل تحیت الوضو اگر اے لفظ ہوندا ہوے تے اے بھی ٹھیک ہے اگر اے لفظ نہ ہوندا ہوے تے خالی اپنی زبان اندر آکھ دے وضو دے شکرانے والے نفل پڑھدا پیا اور عام طریقے دے نال پہلے ثنا پڑھے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک پھر سورہ فاتحہ پڑھے الحمد شریف او دے تو بعد کوئی اور سورت ملا لوے زیادہ سورتاں نہ ہونی تے کل ہو اللہ احد ہی پڑھی جا سکتی ہے پھر دوجی رکعت دے اندر بھی اسی طرح سجدے کر کے جدوں کھلونا ہے سورہ فاتحہ پڑھنی ہے پھر نال سورت ملانی ہے رکوع کرنا ہے سجدے کرنے نے تشہد میں کے سلام پھر چھڑنا ہے بس اے نفلاں دا سادہ جہا طریقہ ہے پھر آئیے دوستانے گرامی قدر میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی دتی ہوئی خوشخبری دے تساں تے میں حقدار بن سکدے ہاں چلو ہر نماز نال نہیں ہر وضو نال نہیں تے کم از کم بندہ مومن نو اے عادت بنا لینی چاہیے اے روٹین بنا لینی چاہیے کہ کم از کم روزانہ ایک ویلے تے نماز تو پہلے وضو والے نفل پڑھ لیا جاوے تاکہ سرکار دی دسی ہوئی اس بشارت اور خوشخبری دا بندہ حقدار بن جائے اور آئیے دوستانے گرامی قدر میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے دوسرا وہ چھوٹا عمل جڑا اتنا زیادہ مفید ہے جدا ثواب جتنا زیادہ ہے او دسیا ہے سرکار نے فرمایا حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ام المومنین آپ ارشاد فرمایا
فرمانیاں نے کہ جڑا بندہ فجر دیاں سنتاں 2 رکعتاں پڑھدا ہے کائنات اندر جتنا مال و دولت ہے او صدقہ کرن نال بھی اللہ تعالی انہاں 2 رکعتاں دا ثواب زیادہ عطا فرماندا ہے 2 رکعتاں سنت جڑی ہیں نا فرضاں تو پہلے مؤکدہ اور علماء نے فرمایا کہ اے 2 رکعتاں مؤکد ترین نے یعنی واجب دے قریب نے بندہ سفر وچ ہوے نا تے باقی نمازاں وچ رخصت ہوندی ہے قصر نماز ہو بندی ہے لیکن جڑیاں اے فجر دیاں سنتاں نے اے بندہ سفر وچ ہوے تاں وی اے پڑھنا ضروری ہونیاں نے اور حضور دا اے فرمان علی شان انہاں دے بارے اندر دستا پیا ہے کہ ساری کائنات دنیا اور جو کچھ اس دے اندر ہے او دے نالوں صدقہ کرن نالوں بھی انہاں 2 سنتاں دے پڑھن دا ثواب زیادہ ہوندا ہے اور حضور نے پتہ کی ارشاد فرمایا کہ قیامت والے دن سب تو پہلے حساب کتاب نماز دا ہوئے گا نمازاں دے اندر اگر کوئی کمی رہ گئی مکمل نہ ہوئیاں فرض نمازاں دے اندر کہ اللہ تعالیٰ فرشتے نے فرمائے گا اے میرے ملائکہ میرے بندے دے نفل بیکھو اگر نفلہ بچ او دے کول کوئی خزانہ موجود ہویا تے او فرضاں دی کمی اللہ تعالیٰ نفلاں دے ذریعے پوری کر دے گا لیکن سوچن دی گل یہ ہے کہ اسی آج سنتاں اور نفل پڑھنا انجی چھڑ دے جس وقت یہ پتہ لگے نا اے چیزاں زیادہ ضروری نے تے اے تھوڑیاں ضروری نے اسی اتنا انہوں مختصر کر دینے ہاں کتنے ایسے بندے نے جنہاں نو بڑا عرصہ ہو گیا اسی انہاں عشاء تو پہلے اور عصر تو پہلے دیاں 4 سنتاں غیر موقدہ پڑھیاں اسی ہے ساڑی روٹین کوئی نہیں نا اس طریقے نال مطلب اسی وضو کر کے آنے ہاں اور آ کے جماعت دے نال فرض نماز 4 پڑھ لے عصر دے اور فرض ہی پڑھ لے اسی عشاء دے اس تو بعد اڑی نماز دے اندر بھی اسی تھوڑی تھوڑی جڑی ہے نا اور شارٹ کٹ اور تخفیف کر لئی اور اگر قیامت والے دن فرضاں دے اندر کمی ہوئی اور نفل بھی ساڑے کھاتے کوئی نہ ہوئے اس سنتاں جڑی ہیں وہ بھی نفافل دے درجے اندر یعنی اضافی عبادت دے درجے اندر نے وہ بھی نہ ہوئے تے ویکھو کیڑی ناکامی ہے لیکن کیڑا خوش نصیب ہوئے گا وہ بندہ جدیاں نمازاں آپ ہی پوریاں ہو جا سندیاں نفلاں دی اگرچہ لوڑ ہی نہ پوے انہاں دے نالوں دے درجے بلند ہو جا سن اور اگر کسے دیاں نمازاں اندر تھوڑا بہت کوئی فرق ہویا تے اللہ تعالیٰ نفلاں دے ذریعے او دیاں فرضاں دی کمی نو پورا فرما دے گا اور آئیے دوستان گرامی قدر میرے آقا کریم دا اس تو اگلا فرمان کی ہے سرکار نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ نماز پڑھن دے واسطے گھروں وضو کر کے آوے جتنے قدم وہ گھروں چل کے آ رہے ہوئے گا اللہ ہر قدم دے اتے اس نو کئی نیکیاں دا ثواب عطا فرمائے گا بلکہ اس ثواب دی اللہ تعالیٰ دے نبی نے جڑی ہور ڈیفینیشن کیتی ہے جڑی حد بیان کر دیتے ہیں میرے آقا نے فرمایا جڑا بندہ گھروں وضو کر کے آ رہے ہوئے مسجد دا ارادہ کر کے آ رہے ہوئے نماز پڑھن دے واسطے آ رہے ہوئے جدو گھروں نکل دے حضور نے فرمایا او انج ہوندا ہے جویں حاجی حج دا احرام بن کے جا رہا ہے حج دیاں درخواست ہونی ہے پیان بڑا مہنگا حج ہو گیا میرا خیال ہے سارے خرچے ملا جلا کے کوئی 15 لاکھ دے اگے پیچھے خرچہ ہو بندہ ہونا حج دے اتے تے اگر حج تے اللہ پاک جانا نصیب کرے او تے بڑی بختاں دی گل ہے لیکن اگر اتنے تک وسائل نہ ہون تے اے جڑی حدیث پاک ہے حضور نے دسیا جڑا گھروں وضو کر کے نماز پڑھنے واسطے آئے گا ہر قدم اتے نیکیاں دا ثواب بھی ہوے گا اور اس تے نال نال او انج کر کے جا رہے ہوے گا جویں حاجی حج دا احرام بن کے جا رہا ہے اچھا گھروں وضو کر کے آن دا ثواب مسجد وچ آ کے وضو کرن نالوں زیادہ ہے وہ بھی کئی وجوہات نے ایک وجہ یہ بھی ہے کہ اگر کوئی بندہ اپنے گھر تو وضو کر کے ٹردا پیا تے او اپنا ذاتی خرچہ کردا ہے مسجد دے پانی دا خرچہ نہیں کردا پیا اگرچہ منع نہیں ہے بے شک کوئی بندہ مسجد وچ آ کے کرے بھاویں گھر ٹھنڈا پانی ہوے مسجد وچ اگر گیزر دی سہولت ہے تے اے سوچ کے بھی کوئی آ جاوے نا کہ چلو گرم پانی نہ وضو کر لسا پھر بھی کوئی حرج نہیں کیونکہ اے مسجد اندر انتظام بھی تے نمازیاں واسطے ہی ہوندا نا اے بھی اللہ پاک دی طرفوں ایک اپنی پبلک دے فوائد واسطے ہی ہوندا ہے لیکن جڑا بندہ اے سوچے کہ چلو یار میرے کول اے وسائل موجود نے میں گھروں وضو کر کے ہوندا پیا مسجد دی بچت کرے گا اس دا ایک تے اس نو اس نیت
نیت دا ثواب زیادہ ہوئے گا۔ دوسرا اے اسی جس وقت تازہ تازہ وضو کر دے ہیں نا، اے ٹوٹیاں ہوتے وضو خانے ہوتے وضو کر کے آ رہے ہیں مسجد اندر بہ رہے ہیں، ایک تے اے ہے کہ جڑے جسم دے وچوں داڑھی وچوں یا ہتھاں پیراں نالوں پانی دے قطرے مسجد اندر گردے نے، او قطرے مسجد اندر گرانا بھی جائز نہیں ہے۔ مائے مستعمل استعمال شدہ پانی اس آدھے نے او مکروہ ہے، او اجازت نہیں ہے۔ ایک تے اے کہ اے بندے نو آزمائش ہوئے گی، اور دوجا وضو کرن تو فوراً بعد اگر آ کے بندہ نماز دی نیت کر لوے نا تے او سنے دے اعضاء ہوندے نے، کدی داڑھی نو کھرکدا پیا، کدی جناب او ہتھاں نو صاف کردا پیا، مڑدا پیا ہے، نماز وچ بھی اودی توجہ جڑی ہے نا تھوڑی سجے کھبی ہوئی رہندی ہے۔ لیکن اگر گھروں بندہ وضو کر کے اطمینان دے نال تولیے دے نال اپنے جسم نو صاف کر کے بالکل صحیح روٹین نال آ کے نماز اندر کھلوے گا تے اونوں کسے قسم دی کوئی الجھن نہیں ہو سی، بڑے اطمینان دے نال وہ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر حاضر ہوے گا۔ تے اے میرے آقا نے فرمایا جڑا گھروں وضو کر کے اس نیت نال آوے کہ میں نماز واسطے جا رہے ہیں، او انج کر کے آوے گا جویں حاجی حج دا احرام بن کے جا رہے ہے۔ اور سرکار نے فرمایا جیڑا بندہ چاشت دی نماز پڑھے گا، چاشت دی نماز فجر پڑھن تو بعد سورج طلوع ہوئے تقریباً 20 منٹ گزر کے اشراق دا ٹائم، پھر تھوڑا جے سورج بلند ہو جاوے تے چاشت دا وقت ہوندہ ہے۔ حضور نے فرمایا جیڑا بندہ فجر پڑھ کے بھاویں مسجد چی بیٹھا رہے، اشراق اور چاشت پڑھے، یا فجر پڑھ کے گھر ٹر جاوے یا اپنے کم کاج تے کسی بھی جگہ تے چلا جاوے، دوبارہ مسجد چاہ کے نماز اشراق و چاشت پڑھے یا اپنے گھر اندر دفتر اندر کسی جگہ ہوتے بھی اے نمازہ پڑھے، اگرچہ اے دو چار نفل ہوندے نے، لیکن میرے آقا نے فرمایا ایک باری چاشت دی نماز پڑھن نال اللہ تعالیٰ اس نو ایک عمرے دا ثواب عطا فرمائے گا۔ اچھا یہ ہونا میرا خیال ہے کہ آج کل بڑیاں مہنگائیاں ہو گئی نے، بڑے اوکھے کام ہو گئے نے، لکھاں روپے خرچے نے حج کرنا عمرے کرنا، لیکن اے جڑے شارٹ کٹ اور چھوٹا عمل ثواب زیادہ حضور نے سن دسیا ہے، زیادہ نہیں تھی ہوئی جی میں پہلے میں آکھیا نا بندہ ہفتے وچ ایک باری کم از کم اے چاشت پڑھ لوے، اشراق پڑھ لوے، اور وضو والے او نفل او پڑھ لوے، فجر دیاں سنتاں تاکید نہ پڑھ لوے، گھروں وضو اس نیت نہ کر کے آوے کہ میں نماز ذرا پرسکون ہو کے پڑھ لیساں یا مسجد دے پانی دی بچت کرساں، ادھے وچ ایڈا کوئی اوکھا کام نہیں، تھوڑا جا صرف اپنا سوچنو اور ذہن نو بدلن دی ضرورت ہے۔ اور دوستان گرامی قدر اس تو اگلی گل کیڑی ہے، میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے ارشاد فرمایا جڑا بندہ جمعے دی نماز دے ویلے آوے گا، جمعے دا خطبہ سنن دی نیت دے نال اے نیت کر کے آوے گا کہ میں نماز جمعہ پڑھنے واسطے جا رہا، میں بیان سنا گا، خطاب سنا گا، او دن میرے علم اندر اضافہ ہوئے گا، میں اللہ دے قرآن تے سونے نبی دے فرمان دیا گلاں دا پتہ چلے گا، میں دین دے علم نو سکھ لواں گا۔ سرکار نے فرمایا او جدو گھروں نکل دائے انج سمجھو او بندہ جہاد واسطے جا رہا ہے، او دے جتنے قدم اٹھ دے جا رہے نے فرشتے او دیا پیراں تھلے اپنے پر بچھا رہے ہوندے نے، اور علم سکھن سکھان دیا فضیلتاں دے بارے اندر، اے دے فضائل دے بارے اندر سرکار دی حدیث پاک بلکہ میرے آقا دا عمل مبارک بھی موجود ہے۔ ہم اللہ دے سونے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم مسجد اندر تشریف لے کے گئے نے، مسجد اندر جدو صحابہ نو ویکھیا دو حلقے بنے ہوئے نے، دو گروپ بنے ہوئے نے، سرکار دعا دے نیڑے نیڑے گئے نے، ایک گروپ دے کول گئے نے، اللہ دے سونے محبوب نے ویکھیا او ذکر اذکار پہ کر دے نے، اللہ تعالیٰ دا نام لیندے پے نے، تسبیحاں پڑھ دے پے نے، اللہ تعالیٰ دے نامی دا ورد کر دے پے نے۔ حضور نے ارشاد فرمایا انتم علی خیر، بڑا چنگا کم پہ کر دے ہو، گپا نہیں لاندے پے، ویلے نہیں تساں بیٹھے ہوئے، تسی رب دا نام لیندے پے ہو۔ اس حلقے دے کولوں گزر کے اللہ دے سونے محبوب دوجے حلقے دے کول گئے نے، مسجد اندر بیٹھے ہوئے دوجے گروپ دے کول گئے نے، او دینی مسائل سکھاندے پیال، وضو دیاں گلاں، نماز دیاں گلاں، طہارت دیاں گلاں، دین دے مسائل دیاں گلاں پہ کر دے آئے۔ اللہ دے سونے محبوب نے پہلے ذکر والیاں نو ویکھیا، انہاں دی تعریف فرمائی ہے، پھر اللہ دے نبی نے مسئلے سکھن سکھان والے نو ویکھیا ہے، سرکار جا کے انہاں وچ بہ گئے نے جڑے مسئلے مسائل سکھدے پے آئے۔ حضور نے ارشاد فرمایا اللہ دا ذکر کرنا اے بھی بڑا چنگا کم ہے،
لیکن جڑا بندہ دینی مسائل سکھدا پیا ہوندا ہے رب اس نو دوہرا ثواب عطا فرما دیندا ہے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق حق جاری نعرہ حیدری نعرہ غوثیہ حضور نے فرمایا جڑا بندہ اس نیت دے نال مسجد وچ جمعے والے دن آندا ہے کہ میں دینی مسائل توجہ نہ سکھاں گا اور سکھ کے اپنے عمل دے اندر بہتری لے کے آواں گا اس دا ہر قدم انج ہوندا ہے جویں خدا دی راہ دا مجاہد ہوندا ہے ذکر اذکار کرنا او دی بھی یقیناً بڑی فضیلت ہے سرکار دی بارگاہ دے اندر کچھ غریب صحابہ او حاضر ہوئے جڑے مالی لحاظ نال ذرا کمزور آئے انہاں آ کے عرض کیتا سنیا کملی والیا ساڈا بھی دل تے بڑا کردا اگر اللہ تعالیٰ ساڈے حالات اندر بہتری دے وے سن مالی لحاظ نال خوشحالی عطا کرے تے اسی بھی صدقہ کریے خیرات کریے جہاد واسطے جڑیاں ٹیماں جڑے لشکر تیار ہوندے نے اسی انہاں دے وچ اپنا حصہ پاویے سونیا اسی حج زکاتاں تے نیک عمل کریے لیکن کہ کریے اتنی محنت کوشش دے باوجود ساڈے حالات مالی اتنے اچھے نہیں ہوندے پے ایک گل دا سن بڑا دکھ لگدا ہے کہ جدوں قیامت والا دن ہوے گا اے مالدار لوگ جنہاں بڑے بڑے صدقے دتے ہون گے یا رسول اللہ او تے بڑے اونچے مقام تے پہنچ جان گے ساڈے کول مال و دولت ہے ہی تھوڑا اسی تے پیچھے رہ جاواں گے اسی کہ کریے میرے کریم آقا نے فرمایا اے میرے غریب صحابہ جیڑا مسلمان بندہ ہر نماز تو بعد ایک واری 33 واری سبحان اللہ 33 واری الحمدللہ 33 واری اللہ اکبر پڑھے گا اس نو کائنات دیاں سارے مالداراں دے صدقے نال اللہ زیادہ ثواب عطا فرما دے گا مطلب او دے کول اگر ہے ہی نہیں تے اللہ او دے کول اس دا حساب نہیں لینا کہ تین میں اتنا مال دتا ہی تے تو خرچ کیوں نہیں کیتا جنہ کول نہیں اگر او نماز تو بعد اے تسبیح پڑھ لین اور حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا آپ دے بارے اندر بھی اے تسبیح آپ دا منصوب ہے کہ 33 واری سبحان اللہ 33 واری الحمدللہ اور 34 واری یعنی اے جڑی حدیث پاک میں بیان کیتی ہے نا اس دے اندر تریویں چیزاں 33 واری نے اور تسبیح فاطمہ اور او دا پس منظر کی ہے جس وقت حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا آپ دے گھر دے اندر اس طریقے نہ غربت دا بظاہر عالم ہے تے ایک جنگ دے وچ ڈھیر سارا مال غنیمت آیا حضرت سیدہ فاطمہ الزہرا حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئیاں نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن تے غلام ڈھیر سارے آ گئے نے لونڈیاں آ گئیاں نے نوکر چاکر آ گئے نے سونیا چکی پیس پیس کے میرے ہتھوں وچ چھالے پے گئے نے پانی بھر بھر کے میرے موڈے تھک گئے نے یا رسول اللہ اے میرے کریم والد گرامی میرا دل کردا ہے زیادہ تو زیادہ اللہ دی عبادت کراں لیکن گھر دے کام اتنے زیادہ ہوندے نے میں انہاں اندر مصروف رہنی ہاں سونیا کرم کرو میں نے کوئی غلام یا لونڈی دی عطا فرما دیو ہن سننا میرے کریم آقا دا جواب کی ہے اپنی سب تو زیادہ پیاری سب تو لاڈلی شہزادی نو میرے آقا نے کی فرمایا فرمایا جدوں تک میرے صفہ والے غریب صحابہ انہاں دیاں ضرورتاں پوریاں نہ ہو جان میں کسے ہور نو کچھ نہیں دے سکدا اے فاطمہ میں لونڈی یا غلام تے تینوں نہ دے رہا لیکن میں تینوں ایک وظیفہ دستا پیا 33 واری ہر نماز تو بعد سبحان اللہ 33 واری الحمدللہ اور 34 واری اللہ اکبر پڑھ رہے اللہ تیرے جسم نو بھی سکون دے گا تھکاوٹ بھی دور ہو جاوے گی تے دنیا جہان دے صدقے نال زیادہ ثواب بھی میرا اللہ عطا فرمائے گا اے او خاص وظیفہ ہے جیڑا میرے آقا نے اپنی لخت جگر اپنی لاڈلی شہزادی نو عطا فرمایا کہ ساڈی خوش قسمتی اے ہے کہ انہاں دی نسبت دے نال انہاں دے بہانے دے نال اے وظیفہ سن بھی مل گیا لیکن دوستان گرامی قدر
اج اسی نماز دا سلام پھیر دیا ساریاں بھلیاں ہوئی گلاں بھی یاد آوینیاں نے اسی فوراً سلام پھیر دیا سار نسدیاں گھر دی طرف نسدیاں دکان دی طرف اے جمعہ پڑھنے واسطے لوگ ہوندے نے جمعے دی باقی نماز دی ادھے بندے پڑھ دے نے ادھے نس ویندے نے پتہ نہیں کون گھر جا کے پڑھدا ہوے گا جدوں فرضاں دا سلام پھیر دیا دعا بھی کچھ لوگ منگدے نے کچھ نہیں منگدے جلدی واپس چلے ویندے نے لیکن دوستان گرامی قدر جنہاں دا دل مسجد اندر لگا ہوئے مسلم شریف دی حدیث سے پاکے میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا جدوں قیامت والا دن آوے گا کچھ لوگ ایسے ہون گے جڑے اس تپدی ہوئی گرمی دی حالت اندر بھی بڑے سکھاں دے اندر ہون گے اللہ تعالیٰ انہاں نوں اپنے عرش دا سایہ عطا فرمائے گا یوم لا ظل الا ظلہ اس دن تپش بے حساب ہوے گی گرمی بے حساب ہوے گی کوئی سایہ نہیں ہوے گا اللہ دے عرش تو علاوہ کسے پاسے چھاں نہیں لبدی پئی ہوے گی 7 قسم دے لوگاں دے میرے آقا نے ذکر فرمایا کہ انہاں نوں اللہ تعالیٰ اپنے عرش دا سایہ عطا فرمائے گا انہاں دے وچوں ایک قسم ہوئے ایک گروہ ہوئے میرے آقا نے فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ ارے او بندے جنہاں دے دل مسجد اندر لگ دے ہوئے جویں کوئی چیز مسجد لٹکی پئی ہوندی ہے اے انہاں دے دل لٹکے پئے ہوئے ظہر دی نماز پڑھ کے جاوے انہاں نوں خیال ہوے کہ کس ویلے عصر دی نماز دا بلاوا آوے میں اپنے رب دی بارگاہ دے اندر حاضر ہو جاواں عصر پڑھ کے جان مغرب واسطے انتظار پہ کر دے اور ارے ایسی سوچ والے اور اتنی فکر والے بندے جدوں قیامت والے دن اپنے رب دی بارگاہ دے اندر جاون گے اللہ تعالیٰ اس تپتی دھوپ والے ماحول اندر انہاں نوں اپنے عرش دا سایہ عطا فرمائے گا اور سرکار کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جیڑا مسلمان بندہ عشاء دی نماز با جماعت پڑھ کے سہیں گیا اللہ تعالیٰ اس نے ادھی رات عبادت کرن دا ثواب عطا فرمائے گا اور جس نے عشاء دی بھی با جماعت پڑھی اور صبح فجر دی بھی با جماعت نماز پڑھی اللہ تعالیٰ اس نے ساری رات عبادت دا ثواب عطا فرمائے گا یہ ساڑھے واسطے لمحہ فکریہ آج ساڑھیاں محفل ہونیاں نے محفل نعت ہوئے یا محفل واز بیان ہوئے ادھی رات تک محفل جاری ہوندی ہے نعتاں پڑھیاں جا رہی ہیں تقریراں کیتیاں جا رہی ہیں لوگ جاگ دے پہ ہوندے نے لیکن فجر دی نماز دے ویلے مسجد اندر ایک صف بھی مکمل نہیں ہوندی میں آخدہ کردہ کہ نعتاں پڑھنا تقریراں کرنا یہ سارے کم انہاں دی اپنی شان ہے لیکن سب تو پہلا جڑا فریضہ ہے وہ رب دی نماز ادا کرنا ہے اور میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا کہ اس تو بعد اگلا عمل جس دے نال بندہ جلدی رب دے قریب ہوندا وہ ہے حسن اخلاق خوش اخلاقی جس انسان نو ملے اچھے طریقے نال سلام لوے کوئی سلام کرے تے او دا سونا جواب دے وے اگر کوئی بلائے تے اس نو خوبصورت طریقے نال حسن اخلاق دے نال اس دا جواب دے وے اور سرکار نے ارشاد فرمایا کہ میزان عمل دے اندر اچھے اخلاق نہ بھاری شے رب نے بڑھائی کوئی نہیں